پیا سی۔ ڈھل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ تے کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا ہے۔ جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا ہے۔ قبلہ پیر سخاوت حسین شاہ صاحب، جناب نوید خان بلوچ صاحب، جناب سیف اللہ خان بلوچ صاحب، جناب رہبر خان بلوچ صاحب، جناب تنویر خان بلوچ صاحب، جناب عدنان خان بلوچ صاحب، جناب عاشق حسین، بھائی خالد بلوچ صاحب، جناب شکیل عباس بلوچ صاحب، صدام نمبردار صاحب، جناب عطا حسین گھرڑا صاحب، جناب جاوید خان بلوچ صاحب، سردار ثاقب نواز عرف ساقی بلوچ صاحب، جناب حماد کھچی صاحب، جناب چوہدری مہر علی صاحب، جناب عمر سیال صاحب، خان فیصل کمانڈو صاحب، عدیل جتوئی بلوچ صاحب۔ سارے اپنے مہرباناں دا شکر گزار ہاں تے خان مظہر خان دے حکم دی تعمیل کر کے حاضر خدمت ہاں۔ مشاعرہ ہو گیا، عاقب ستیانوی اور مہر قاسم کالوآنہ صاحب ساڈے مہمان ہن، انہاں بڑا اچھے انداز نال پڑھیا ہے۔ میں مختصر حاضری لوا کے تے بھائی الطاف ہوراں نوں سد رہیا ہاں۔ توجہ ہے سائیں، دوہڑا آکھاں۔ تیرے راہ تے نبھ گئی ساری زندگی، اوئے کھڑے مال دے وارواں وانگے۔ تیرے راہ تے نبھ گئی ساری زندگی، کھڑے مال دے وارواں وانگے۔ او تیرے ہوندیاں مار ہکلاپیاں سٹیا تے نبھی عمر اپارواں وانگے۔ اور ڈٹھی ہوسی آ ثمر طبیعت ای نہیں میری وقت گزارواں وانگے۔ ہتھاں اپنیاں نال جے گھول کے دیویں تاں تیری زہر وی دارواں وانگے۔ بہت شکریہ۔ ہتھاں اپنیاں نال جے گھول کے دیویں تاں تیری زہر وی دارواں وانگے۔ اور بلوچو، تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، میں کیوں کسے مشن توں روکاں؟ تھوڑا جیہا بول کے بھائی۔ تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، میں کیوں کسے مشن توں روکاں؟ اوئے اکھیاں دے نور تے محرم ہو پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ بہت شکریہ جی۔ تہاڈے نال جو سانگا ہے بودیاں دا، میں کیوں کسے مشن توں روکاں؟ اکھیاں دے نور تے محرم ہو پئیاں وسن تہاڈیاں جھوکاں، اکھیاں دے نور تے محرم ہو پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ لیکن پئی ذری اک پھک تاں مار گھتیسن اوئے منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ پئی ذری اک پھک تاں مار گھتیسن منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ ڈھڈ پیڑیاں پیڑ جناونی ہئی تے بڑا ہسنے اتلیاں لوکاں۔ مہربانی جی۔ ڈھڈ پیڑیاں پیڑ جناونی ہئی تے بڑا ہسنے اتلیاں لوکاں۔ اور چساں وگڑ گئیاں تے توئیں ثمر ونجائیاں۔ توئیں ثمر ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اور کندھاں ڈھٹھیاں سے تینوں راہ لبھ گئے، راہ لبھ گئے، جداں گھر آباد نہ رہیا۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ بسم اللہ جی، فیصل کمانڈو صاحب جی۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ میرے دل مجبور دے تاج محل دی، اوئے وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ تے ہویوں واقف کل کمزوریاں توں، نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ جی، علی رضا ٹھیکیدار صاحب دی فرمائش کہ میں تاج محل نوں کی کرنا اے۔ اوئے شالا بھاگ جگا کے آویں، لائیں بے شک اپنیاں لوڑاں تے جیہڑے لال کما کے آویں۔ اے لام اجاڑ کے ٹریا ہاؤں، او لام وسا کے آویں۔ دسی مڑ پردیس چوں ہیریاں دے، اٹھ جدن لدا کے آویں۔ اور بھائی جان بھائی اسرار خان، او تاں انج بنی جو میں لبھنا ہا ہک مخلص لگدا تے ودا ہم اس پڑتال اچ۔ میں لبھنا ہا ہک مخلص لگدا، ودا ہم اس پڑتال اچ۔ او موڈھا توں جداں جوڑیا میں ہم کسے اپنے ثمر خیال اچ۔ میں لبھنا ہائی ہک مخلص لگدا، تے ودا ہم اس پڑتال اچ۔ موڈھا توں جداں جوڑیا میں ہم کسے اپنے ثمر خیال اچ۔ اور چنے کئی نہ ونڈ، میں سوچیا ہی نہ جو کالا کالا ہی ہوندا ہے دال اچ۔ چنے کئی نہ ونڈ، میں سوچیا ہی نہ جو کالا کالا ہی ہوندا ہے دال اچ۔ اوئے فرق ہوندا ہے، فرق ہوندا ہے آخر گھر دے تے میرا ڈھول ملی دھڑ مال اچ۔ فرق ہوندا ہے آخر گھر دے تے میرا ڈھول ملی دھڑ مال اچ۔ شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ بسم اللہ جی۔ شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ ہس کھیڈ اچ وقت ملنگاں دا نبھ ویندا ای چون سوادی۔ سنگتاں دے شوق اچ زندگی دی کیتی آپ چا میں بربادی۔ اسے دے توں کہیں دیاں اودراں دا لتھا کدی نہیں تاب میعادی۔ بسم اللہ جی، بہت شکریہ ماسٹر جی۔ کیہڑی فرمائش؟ اللہ رازق ہئی پردیس دے وچ، نہ ہڈ میں پوریاں کرساں۔ اوئے اللہ رازق ہئی پردیس دے وچ، نہ ہڈ میں پوریاں کرساں۔ چن تیریاں لوڑاں نویں نویں سانگے، نہ گڈھ میں پوریاں کرساں۔ تے ہر حال رکھیساں ثمر دا چن، تینوں ڈھڈ میں پوریاں کرساں۔ او توں صرف زبان ہلا تاں سہی تے منہ کڈھ میں پوریاں کرساں۔ توں صرف زبان ہلا تاں سہی تے منہ کڈھ میں پوریاں کرساں۔ تیرے ذہن توں اج کل لہہ گیا ہویا، ہک بشر عجیب سدیندئی۔ اوئے جیندے ڈٹھیاں مرضاں گھلدیاں ہن نی، او اصل طبیب سدیندئی۔ تیرے بخت دا موجب ہسڑیا ہویا ہے، انج سمجھ نصیب سدیندئی۔ اودر دی لاش نوں کنڈ تے چا کے ودا ثمر غریب سدیندئی۔ نری، بسم اللہ جی، خان اسرار خان بلوچ صاحب۔ اے جیہڑی رات نوں سیں گئی ہے نا، ساری زندگی ایہا رات گلیندی رہی ہے۔ جیہڑی رات نوں سم گئی، ساری زندگی ایہا رات گلیندی رہی ہے۔ لجپال نوں لاج دا ڈر ہوندا ہے، تاں علاج پلیندی رہی ہے۔ او ٹھجکا اوکیچ دے واسی، پچھوں ثمر سڈیندی رہی اے۔ تاریخ چوں پڑھ اے صاحب وفا، بڑے جتن کٹیندی رہی اے۔ تے ساری عمر دی محنت سسی دی، کر جھٹ دی نیند تباہ گئی۔ اوہدے ذہن اچ ہائی ہن وس پئی آں، کر خان تے غلط وسا۔ او اپنے جیندیاں ثمر جفا دی، ہک واری قبر نوں ڈھا گئی۔ جو ہر ریگستان دے ذرے توں شودی پچھدی کیچ دا راہ گئی۔ تے آہدی کی گئی او، جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ جنہاں نال، بسم اللہ، جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑ آ۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چڑھ آ۔ نری مینوں اودر کھا نہیں گئی، او وی ہجر دے زخماں چور ہوسی۔ ہکے مینوں اودر کھا نہیں گئی، او وی ہجر دے زخماں چور ہوسی۔ او وی کلیاں خاک تے سائیں سائیں کے، بہوں اگے توں گھٹ مغرور ہوسی۔ اے بھاویں بھرم شرم دی قید دے وچ منہ بولن توں مجبور ہوسی، اے تاں وی رات دی چھاں تے لک لک کے راہ ویہدا ثمر ضرور ہوسی۔ تاں وی رات دی چھاں تے لک لک کے راہ ویہدا ثمر ضرور ہوسی، لیکن اے پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے ہن۔ بعد اچ لگدے ہن، پچھے ڈھول سجیندا رہسیں۔ اوئے جیویں میں ڈھائے انجے منہ پرنے، توں وی ہک دینہہ تخت توں ڈھاسیں۔ تے میں تاں جمدا ثمر مصیبتی ہاموں۔ مصیبتی ہاموں، دس توں کیہڑی لام نوں جاسیں، کیہڑے منہ دے نال مکان جھلیسیں تے کیہڑے نک دا ستھر تے بہسیں۔ میرے آخری دوہڑا جی، کہ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے آئن ہلارے، اوداں توں بندہ فٹ توں کر لینا، آپوں ڈاڈھیاں نال بلارے۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھاں کدی نوں ویر وسارے، میں کے تائیں تیریاں دشمناں دی او دیساں تلیاں ہیٹھ انگارے۔ سنج کر کے اپنے دیساں دے، کہیں دا ونج کے وطن وساویں۔ بسم اللہ، سنج کر کے اپنے دیساں دے، نہ تے کہیں دا ونج کے وطن وساویں۔ او ادے مکھن تکے ہی نہیں پھوڑیاں تے، جیہڑے دیس شریف نوں جاویں۔ کیوں لطف ونجاویں زندگی دا، کیوں ثمر شریک ہساویں؟ ودے دشمن تاڑیاں کان تیار ہن، میرے جان کے او ڈھر لاویں۔ شکریہ جی۔